محمد دے غلامانو زمانہ کیا ڈرائے گا، جہان دے بادشاہانو سلام آقا دوستو اج میں تہانوں او ایمان بھریا واقعہ سناواں گا جڑا سن کے تہاڈے دل روشن ہو جان گے۔ سوچو ایک دن نبی پاک اپنے پیارے صحابیاں نال بیٹھے نے تے سوال کردے نے جڑا سن کے ہر ایک دا دل دھڑک اٹھدا ہے۔ نبی پاک نے ابو بکر نو پوچھیا، ابو بکر دنیا وچ تین چیزاں کیڑیاں پسند نہیں؟ ابو بکر عرض کردے نے پہلی چیز تہاڈی سنگت وچ بیٹھنا، دوجی تہاڈی صورت مبارک ویکھنا، تے تیجی اپنے مال نو تہاڈے تے خرچ کرنا۔ پھر نبی کریم نے حضرت عمر کولوں پوچھیا، حضرت عمر بھی عرض کردے نے سونیا مینوں بھی تین چیزاں پسند نے۔ عمر عرض کردے نے پہلی چیز نیکی دا حکم دینا چاہے چھپ کے ہوئے، دوسری چیز اے وے برائی روکنی چاہے سب دے سامنے ہوئے، تیسری چیز اے وے حق دی گل کرنی چاہے او کڑوی کیوں نہ لگے۔ پھر حضرت عثمان کو پوچھیا، حضرت عثمان عرض کردے نے پہلی چیز اے وے لوکاں نوں کھانا کھلانا، دوسری چیز سلام عام کرنا، تے رات دی او گھڑی وچ نماز پڑھنا جدوں سب سوئے ہوندے نے۔ پھر نبی کریم نے حضرت علی کولوں پوچھیا، حضرت علی عرض کردے نے مینوں بھی تین چیزاں پسند نے، کیڑیاں کیڑیاں؟ پہلی چیز مہمان نوازی، دوسری چیز گرمی دے موسم وچ روزے رکھنا، تے دشمن اتے اللہ دے نام دے تلوار چلانا۔ پھر حضرت ابو ذر کولوں پوچھیا، پھر نبی کریم ابو ذر نوں پوچھدے نے ابو ذر تین چیزاں کیڑیاں پسند نہیں؟ ابو ذر عرض کردے نے یا رسول اللہ پہلی چیز بھوک، دوسری چیز بیماری تے تیسری موت۔ حضور نے پوچھیا اے تین چیزاں کیوں پسند نہیں؟ عرض کردے نے بھوک دل نو نرم کردی ہے، بیماری گناہ معاف کردی ہے، تے موت مینوں رب دے نال ملاندی ہے۔ میرے نبی پاک نے جواب دیتا، پھر فرمایا نبی کریم فرماندے نے مینوں بھی دنیا دے وچ تین چیزاں پسند کروائیاں گئیاں، پہلی چیز خوشبو، دوسری چیز نیک عورتاں، تے میری اکھاں دی ٹھنڈک نماز وچ رکھی گئی ہے۔ اتنی دیر حضرت جبریل علیہ السلام آئے، عرض کردے نے سونیا مینوں بھی تین چیزاں پسند نے، مینوں دنیا وچ تین چیزاں پسند نے، پیغام پہنچانا، امانت ادا کرنا، تے مسکیناں دے نال محبت کرنا، اللہ دا پیغام بھی سنیے۔ پھر حضرت جبریل علیہ السلام واپس آسمان تے گئے، دوبارہ آئے اور فرماتے ہیں یا رسول اللہ، اللہ رب العالمین تہانوں سلام کہندے نے، ارشاد فرماندے نے مینوں بھی دنیا دے وچ تین چیزاں پسند نے، زبان جڑی ذکر نال تر ہوے، دل جڑا اللہ تو ڈردا ہوے، تے جسم جڑا صبر کرن والا ہوے۔ اللہ دا قرآن فرماندا ہے الا بذکر اللہ تطمئن القلوب، خبردار اللہ دے ذکر دے نال ہی دل نو سکون ملدا ہے۔ دوسرے مقام تے فرمایا وَاصْبِرْ وَمَا صَبْرُكَ إِلَّا بِاللَّهِ،
صبر کرو تے صبر اللہ دی مدد تو ہی ہوندا وے پھر میں کیوں نہ کہاں محمد دے غلاماں نوں زمانہ کیا ڈرائے گا جہان دے بادشاہاں نوں سلام